بسم الله الرحمن الرحيم والصلاة الحمد لله عاقبت للمتقين وجنات للمؤمنين الصلاة پڑھو جیانا السلام والمرسلين الصلوات کربل دی گرام زمین اوتے اللہ تواڈا بھلا کرے ماں حسین دی تو کو کہندا محتاج نہ کرے لہ بیٹھے فکار زبیدا ہر تیر نے آن سلام کیتا اے کو سمجھ کے پوتر نبی تب رنا اے رنا اے رنا اے بھین دی چادر کو تے ناسی فکر اپنی زندگی دا دو جا درد شبیر کو کھا گیا ہی بیتاب سکینہ مٹی تے بہ کرون والے شریفوں کربلا دی جنگ جنگ نائی ظلم آئی ایڈی تکھی تے بے قانون جنگ آئی چڑھ دے تو شروع آئی لہن دے تے مک گئی آزام تو شروع ہوئی نماز تو مک گئی سمجھ آوی تو دعا کریں پتر دی برچی تو شروع ہوئی ڈیلان دے ماں دی چادر تو مک گئی میں سمجھا نہیں سکیا میں آنکھیں کربلا دی جنگ جنگ نائی ظلم آئی ایڈی تکھی تے بے قانون جنگ آئی چڑھ دے تو شروع آئی لہن دے تو مک گئی آزان تو شروع آئی نماز تو مک گئی کہندی جوانی تو شروع آئی کہندی ضعیفی تو مک گئی سمجھا بھی تا دعا کریں سوا پار تڑیاں ماں دی چادر تو
شروع ہوئی نماشا دری ایڈی تکھی تے بے قانون جنگ آئی چڑھ دے تو شروع ہوئی لہن دے تے مک گئی آزان تو شروع ہوئی نماز تے مک گئی سوا پار تنیا پوتر دی برچی تو شروع ہوئی نماش ماد برکے تے مک گئی سارے نیند بھج دے ہوئے گھوڑے رک گائیں چل دیو یہ تلوار میانت بند ہو گئیں کلات ملوم حسین گرم ریت بے گیا دھ بیٹھے کوئی بچ گیا وے جڑ میں ملوم دی فریاد سنے صاف لگی کھڑی آئی نبیان دی نانا نکھڑ کے گول ہے ملوم دے گلچ باپ آگیا دے وال وال جا موجی اکلا مرے نائے موجوں میں تاکبار جوادے ہو قاسم جوادے ہوں عباس جوادے ہوں حسین آدھائی نادھا جیوان مرتا سوکھا ہے مری بین زینہ بھی پھر دی جڑے مجلس کو مقصد سمجھیں دے ہو یاد اب نال واسطہ سار چاہت میں ڈڑیک نبی یاد ہے حسین وال وال جو موجیاں اکلا مرے نائے کہ کو سڑے نائے آدھے نانا سبالی نماز دباد جبریل سنے علیہ کے آیا آئی حسین مالک پہ آدھائی پہلے امتحان کلیاں نباوے دیگر ویلے مائی کربلا سے نانا انو پوسڑے دا بیٹھا عرش چھوڑ میڈا سجدہ دیکھ سیادہ دا میڈیاں بھیڑا دا وال کھلے دیکھ میڈی دید